الحمد للہ لم يتخذ ولدا ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان اللہ نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإنك لعلى خلق عظيم جمعہ آمنانے منیا مومنانے کائنات نسخدہ سا آیا اوہ سورج چڑھیا جگ لو ہوئی پر انیا نظر نہ آیا کئی مر گئے جائیداداں جگیراں تے کئی کرسیاں بہن دا چا آیا سلم تیری قسمت دی او کیری سووے تیری بنڈ محمد مصطفیٰ آیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے ہے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و بابرکت صاحبوں اور عزیز ساتھیوں کوئی لمبا چوڑا بیان نہیں انشاءاللہ چند باتاں حباب دے سامنے گوشو گزار کرانگا انسان ایک معاشرے دے اندر اپنے کردار تے اپنے اخلاق دی وجہ تو پہچانیا جاندہ ہے معاشرے دے اندر جا پنڈ دے اندر اگر بندے دا اخلاق چنگا ہے اگر بندے دا کردار بہتر ہے ہر بندہ ہی اس بندے دیاں تعریفہ کردہ ہے کہ ارے بندے دا اخلاق بڑا چنگا اے بندے دا کردار بڑا سونا ہے ہر بندہ ہی اس بندے دیاں تعریفہ بیان کردہ ہے اگر بندے دا اخلاق چنگا نہ ہوئے اگر بندے دا کردار چنگا نہ ہوئے ہر بندہ ہی اے گل کہے گا کہ یارے دے کلوں بچیا جے بندے دا اخلاق چنگا نہیں اگر انہوں چھیڑو گے تو انہوں گالیاں کڑنیاں شروع کر دے گا ہر بندہ ہی دے تو ڈردہ ہے کہ یارے بندے دا زبان چنگی نہیں حضرات آؤ اس پیغمبر دی بات کریے کہ جنہوں اللہ پاک نے خلق عظیم دا پیکر بنایا اللہ پاک نے اپنی پیاری کتاب دے اندر ارشاد فرمایا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا پیغمبرہ اعلان فرما دیو اللہ سونیا کس بات دے بارے حکم ہے اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
اے سونے پیغمبرا اسی تانوں خلق عظیم دا پیکر بنا کے بھیجے آئے میرا پیغمبر علیہ الصلوۃ والسلام جس ویلے اللہ پاک دی توحید دا اعلان لے کے آئے نے بڑے بڑے لوگ دشمنیاں کر دے رہے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے طرح طرح دیاں لوکاں نے باتاں کیتیاں نے پر او بھی گل آئی ہے نا تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحون اوے کائنات دے لوگو اگر اپنی زبان چو لا الہ الا اللہ پڑھ لبو گے فلاح پا جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس کائنات دے لوگانو اللہ پاک دی توحید دا اعلان فرمایا ہے میرے پیغمبر جس گلی دے اندروں ننگ جام دے ہر بندہ ہی اے گل کردا ہے یار اے بندہ بڑا چنگا اے دا اخلاق بڑا سونا ہے اے کسے بندے نو تنگ نہیں جے کردا طائف دی سرزمین تے گئے نے لوگاں نے پتھر میرے پیغمبر تے برسائے نے میرا پیغمبر دعا کی کردا ہے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون میرا پیغمبر دعا ماں کردہ جا رہے آئے اے لوگ پتھر مار دے جا رہے نے میرا پیغمبر انہ واسطے دعا ماں پیا کردہ ہے کوئی میرے تیرے معاشرے اندر اللہ دی قسمیں اگر تیرے میرے معاشرے اندر کوئی بندہ کسے نو گالی دے دے وے وہ بندہ اپنے دل دے اندر غصہ رکھ دائے اپنے دل دے اندر باتاں رکھ دائے نہیں جی معاف کرانگا پر یا پنچایت دے اندر بندہ میرے کلو معافی منگے میرا نبی اللہ پاک دے کلو دعا ماں منگ دائے اللہم اہدی قومی اے اللہ تو اس قوم نو ہدایت عطا کر دے اللہ پاک نے اپنے پیغمبر نو بڑا ہی نرم بنایا ہے اللہ پاک نے اپنی پیاری کتاب دے اندر ارشاد فرمایا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ اللہ پاک نے کی فرمایا سونیا پیغمبرہ اسی تو انو خلق عظیم دا پیکر بنایا ہے انہا نرم بنایا ہے جڑا بندہ بھی تواڈے کول آئے گا وہ تواڈا ہی فرما بردار بن جائے گا اگر تواڈا اخلاق چنگا نہ ہوندا اگر تسی نرم طبیعت نہ ہوندے اے سونیا پیغمبرہ پھر کوئی بندہ تواڈے کول آ کے بیٹھدا ہی نہ تواڈیاں گلاں نو کوئی آ کے سندا ہی نہ انہا اللہ پاک نے نرم بنایا ہے ایک دن اما سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا ایم تشریف فرمانے ایک بندہ آیا ہے آ کے میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے بارے پوچھ دائے کہن لگے عائشہ پیاریے اے تے دسو نا اما جی اللہ دے پیغمبر علیہ السلام دا اخلاق کیسا ہے اللہ دے پیغمبر کر دے اندر احمدے نے کہ میں بول دے نے کر دے معاملات کے میں نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیا نے کان خلقہ القرآن کیا تسی قرآن نہیں جے پڑھیا سارا قرآن میرے پیغمبر دا اخلاق ہے سارا قرآن میرے پیغمبر دے اخلاق نل پڑھیا ہویا ہے اج میرے تیرے معاشرے اندر سکا پائی تیری زبان تو تنگ ہے تیرے رشتہ دار تیرے تو تنگ نے تیریاں برادریاں تیرے تو تنگ نے حضرت جی کی کریے اے جدوں بھی بولدا عجیبی جملے بولدا ہے آؤ لوگوں محبت دا پیغام دینا چاہنا میرے پیغمبر نو اللہ پاک نے انہا نہ بنایا ہے اگر دشمن بھی آیا ہے وہ بھی میرے پیغمبر دا کلمہ پڑھن تے مجبور ہو جاندا ہے
اج ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے مکے دے بڑے بڑے چودھری بھی اس جگہ تے تشریف فرمانے اج میرے پیغمبر دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے ہوئے نے کہن لگے سونے پیغمبر جی کریم ابن الکریم تسی بڑی نرم طبیعت دے پیغمبر ہو تسی تے بڑے کریم نبی ہو نا اللہ دے پیغمبر جی اسی اج تواڈے کولوں معافی منگن واسطے آئے ہاں جدوں مکہ فتح ہو جاندا ہے اے سارے جناب میرے پیغمبر دے کول بیٹھے ہوئے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے اے مکے دے لوگو دسو کیڑا دکھ ہے جڑا تسی مینوں نہیں جے دیتا میرے راستے دے اندر کانٹے تسی بچھاندے رہے میرے سر تے کوڑے تسی سٹدے رہے طائف دی سرزمین تے میرے تے پتھر تسی برساندے رہے مینوں پت مرن دے تانے تسی دیندے رہے میریاں بچیاں نو شہید تسی کیتا ہے کیڑا دکھ ہے جڑا تسی مینوں نہیں جے دیتا میرا نبی کی آمدہ ہے اے مکے دے لوگو دسو کی چاندے ہو اے سارے کہندے نے کریم ابن الکریم اے سونیا تسی بڑے نرم طبیعت دے پیغمبر ہو اسی تے تواڈے کولوں چنگیاں امیداں لے کے آئے ہیں اسی تواڈے کولوں معافیاں دے کلم لین واسطے آئے ہیں کہ ساڈے گناہاں نوں بھی معاف کر دے آجے ساڈیاں کمیاں کوتاہیاں نوں معاف کر دے آجے اللہ دے پیغمبر جی تسی بڑے کریم نبی ہو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیویں معاف فرمایا ہے اج میرے تیرے معاشرے اندر جناب کوئی کمی کوتاہی ہو جائے بندہ صدیاں بار اپنے دل دے اندر گلاں رکھدا ہے ایسے ہی بس نہیں ایک دن میرے پیغمبر تشریف فرمانے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدنا زینب رضی اللہ تعالی عنہا اج سامنے آ رہیاں نے سر تے دوپٹہ موجود کوئی نہیں میرے محبوب علیہ الصلوۃ والسلام جلدی نہ اگے اٹھ کے کھڑے ہو جاندے نے فرمایا کہ پیاری بیٹی زینب اج تیرے سر تے دوپٹہ موجود کوئی نہیں جے سیدنا زینب رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے سونے پیغمبر جی تواڈا دشمن احبار بن اسب یہودی جڑا ہے انہیں میرے پیٹ تے نیزہ مارے آئے میری ہمدردیاں انتریاں بار پیاں نظر آندیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی اج دکھی ہو کے میرے پیغمبر دے کول آئی ہے یار جان دے ہو نا اگر بیٹیاں دکھی ہو جاننا اللہ دی قسم ماپیاں نوں نیندراں نہیں جے آندیاں اگر بیٹیاں دکھ دے اندر ہون بھائی پریشان ہو جایا کر دے نے والدین پریشان ہو جایا کر دے نے اج میرے پیغمبر دی لخت جگر آئی ہے محدثین نے اپنی کتاباں دے اندر لکھیا ہے اما جی اس ویلے حاملہ صورت دے اندر سننا جدوں نیزہ ماریا تے حمل بھی ضائع ہو جاندا ہے اما جی نے اپنا دوپٹہ جیڑا اپنے زخماں تے بن کے لے کے آئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے کائنات دے لوگو میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے کہ حبار بن اسب یہودی جیڑا جس جگہ تے بھی نظر آ جائے ایدی گردن تن تو جدا کر دے آجے وقت گزر گیا وقت دیاں کڑیاں گزر دیا گئیاں نے ایک ویلا آیا یہی احبار بن اسب جیڑا ہے ادھرو اما جی زینب رضی اللہ تعالی عنہا اے شہادت نوش کر جاندیاں نے وقت تو بعد یہی احبار بن اسب یہودی جیڑا ہے میرے پیغمبر دے کول آ کے بیٹھ جاندا ہے آگے کہن لگیا اے سونے پیغمبر جی میں تواڈے کولوں معافیاں منگن واسطے آیا ہاں کائنات دے لوگو اپنے دلاں دے اندر چانک کے ویکھے آجے آؤ کائنات دے لوگو احبار بن اسب یہودی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی دا قاتل ہے اج میرے پیغمبر دے کول آ کے بیٹھا ہویا ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے جا احبار بن اسود کیڑے کم واسطے آیا ہے کہن لگیا سونیا میں اج معافیاں منگن واسطے آیا ہاں احبار بن اسود میرے پیغمبر دے سامنے انج ہاتھ بن کے کھلوتا ہویا ہے اللہ دے سونے پیغمبر جی میں تے معافیاں منگن واسطے آیا ہاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا احبار پڑھ پھر اپنی زبان چوں اشہد اللہ الہ اشہد
अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। एक कलमा पढ़दा ही मेरे पैगंबर दा ताबेदार बन जांदा ही, मेरे पैगंबर दा फरमा बरदार बन जांदा ही। है कोई मेरे तेरे माशरे अंदर हो जिहा बंदा बेटी दा कातिल मेरे पैगंबर दे कोल आके बैठ जांदा है। मेरे महबूब ने फरमाया हपारिया मैं तेनू रब वास्ते माफ कर देता है कोई मेरे तेरे माशरे अंदर हो जिहा बंदा अगर कोई गलती हो जाए बंदा सदियां बार अपने दिल दे अंदर बातां रखदा है। आओ लोगो अल्लाह पाक दा कुरान ऐलान करदा है फबिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्बि लनफ़ज़्ज़ू मिन हौलिक। मेरे रब ने इन्ना मेरे पैगंबर नू सोना बनाया, मेरे रब ने इन्ना नरम बनाया जेड़ा बंदा भी सोने तुहाडे कोल आएगा वो तुहाडा कलमा पढ़न ते मजबूर हो जाएगा। फिर मैं क्यों ना कह देवां ओए कद काट सोना मेरे पैगंबर जैसा किसी माँ ने भी नहीं जे जमया, मेरे पैगंबर जैसा अखलाक कायनात दे अंदर किसी दा नहीं। ओए कद काट सोना बंतर बनावट खत्म हो गई सोने दे उत्ते सजावट ए हो जिहा सोना किसे मां नहीं जनिया अपनी मर्जी मुताबक है सोना जे बनया। हसीना जमीला ओए हसीना जमीला दा मुंह मोड़ दिता मुहम्मद बना के कलम ही तोड़ दिता। आओ लोगो जड़ा पैगाम मैं देना चाहना अल्लाह पाक ने अपने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो खुल्के अजीम दा पैकर बनाया। यही ज़बान है जिहड़ी ज़बान तो जनाब तेरे रिश्तेदार तेरे तो तंग ने, तेरियां बरादरियां तेरे तो तंग ने। जदों भी कढ़दा है ज़बान चो गालियां बकना है ओ यार अपने जानवर नू गालियां, अपनी सवारी नू गालियां, अपने बीवी बच्चियां नू गालियां। नहीं नहीं मेरे दोस्तों अल्लाह पाक ने ज़ुबान अता कीती है अपने जिक्र वास्ते कीती है। इस ज़बान नू सही इस्तेमाल करया कर, अपने अखलाक नू बेहतर कर लो। केड़ा अखलाक जेदे बारे अल्लाह पाक ने फरमाया है कि मैं अपने सोने नू खुल्के अजीम दा पैकर बनाया है। अगर दुश्मन भी आया मेरे पैगंबर दा कलमा पढ़न ते मजबूर हो गया है। कायनात दे लोगों आओ अपने अखलाक नू बेहतर कर लईए, अपने किरदार नू बेहतर कर लईए। जदों भी बात करनी है अपने बाप नाल बेहतरी करनी है, जदों भी गल करनी है अपने तो बड़े नाल बड़े एहतराम दे नाल करनी है। अगर छोटा है छोटे ना बड़े शफकत दे नाल पेश आना है। अज मेरे पैगंबर दी सीरत नू पढ़ के वेख लो, मेरे पैगंबर दी 63 साला जिंदगी कोई बंदा भी मेरे पैगंबर दी ज़बान तो तंग नहीं आया। जेड़ा दुश्मन भी आया कलमा पढ़न ते मजबूर हो गया कि सोने जैसा सोने रब ने बनाया ही नहीं, सोने जैसा खुल्के अजीम रब ने कायनात दे अंदर बनाया ही नहीं। दुश्मन भी आया कलमा पढ़न ते मजबूर हो गया। ओए दसो कायनात दे लोगो पिंड दे अंदर बस्ती दे अंदर केड़ा बंदा है जेड़ा तेरी ज़बान दी वजह तो नमाजी बनया होए? केड़ा बंदा है जेड़ा तेरी ज़बान दी वजह तो मस्जिद दे अंदर आया होए? केड़ा बंदा है जेड़ा तेरे अच्छे अखलाक नू वेख के जनाब नमाजी बन गया, कुरान दी तिलावत करदा है? अगर मस्जिद दे अंदर आंदा है तेरी ज़बान तो तंग हो के नमाज छड़ दिंदा है, तेरे तो तंग हो के मस्जिद छड़ दिंदा है। यार ये ओ बंदा है जेड़ा कदम कदम ते बोलदा है ते गाली बकदा है। ये ओ बंदा है जिदे तो बच्चे भी तंग ने, रिश्तेदार भी तंग ने। आओ लोगो जेड़ा पैगाम मैं देना चाहना है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह पाक ने रहमतुल लिल आलमीन बना के भेजे है। जज़ाकुमुल्लाह जिंदाबाद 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 जिंदाबाद। जज़ाकुमुल्लाह। साढ़े मेहमान तशरीफ ले आए ने इंशाअल्लाह फिर से असी ते पिंड दे हाँ। मैनू जेड़ा हुक्म होया 2-4 गल्लां कीतियां ने अल्लाह कबूल फरमाए। फ़ख्रे गोजरा अल्हम्दुलिल्लाह तशरीफ फरमा ने
ساڈے گوجرے دی پہچان، ساڈی جماعت دی پہچان فخر گوجرا حضرت مولانا عبد القادر عثمان صاحب، اللہ پاک انہاں نوں صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ الحمدللہ جماعت دا بہت کم کردے نے، ਇਹੋ ਜਿਹੇ ਲੋਕਾਂ ਦਾ اللہ پاک تا دیر ساڑے سر دے اتے سایہ قائم و دائم رکھے۔ الحمدللہ بچپن تو لے کے ہن تک ویخ دے آ رہے ہیں، بڑا کم کیتا جماعت دا الحمدللہ گوجرے دے اندر، اللہ قبول فرمائے، اللہ جزائے خیر تا فرمائے۔ اور میں ہن دعوت دے رہے ہیں